اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم خیرکم من تعلم القرآن وعلمہ آمنت باللہ صدق اللہ العظیم۔ دوستان محترم، نبی علیہ السلام نے ارشاد فرمایا، تم میں سے بہترین ہے وہ شخص جو خود قرآن کریم سیکھے اور دوسروں کو سکھائے۔ اور قرآن کریم اتنی مقدس اور لا ریب کتاب ہے کہ نبی علیہ السلام نے ارشاد فرمایا، جڑا شخص قرآن کریم دا ایک لفظ پڑھدا ہے الف لام میم، تو اللہ تبارک و تعالی اس انسان نو 10 نیکیاں عطا فرماندا ہے، اس دے 10 گناہ معاف ہوندے نے اور اس دے 10 درجات بلند ہوندے نے۔ اور میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جو قرآن کریم پڑھن والے نے وہ اللہ تبارک و تعالی دے خاص بندے نے۔ اللہ تبارک و تعالی دے پیارے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا اللہ تبارک و تعالی دے خاص بندیاں نو ملنا چاہندا ہے وہ قرآن کریم پڑھن والیاں نو ملے۔ اللہ تبارک و تعالی دے وہ خاص اور برگزیدہ بندے نے۔ تو دوستان محترم، اے تصویر دیکھ کے دل نو بڑی تکلیف ہوئی ہے، دل نو پریشانی ہوئی ہے۔ تسی دیکھو کہ اسی قرآن کریم دے نال کس طرح اسی اس دے نال پیش آ رہے ہیں، اسی قرآن کریم دے نال کی سلوک کر رہے ہیں، اسی قرآن کریم نو کس طرح اسی الماریاں دے اندر رکھیا ہے اور اسی موبائل دے دھیانے لگیاں موبائل استعمال کر رہے ہیں، اسی قرآن کریم دے ول ساڈی کوئی توجہ نہیں۔ تو ایک چھوٹا جہا واقعہ میں تواڈے نال شیئر کرنا کہ ایک آدمی 5 وقت دا نمازی سی، 5 وقت دا نماز پڑھن والا آدمی، وہ اپنے امام مسجد نو، اپنے محلے دے قاری صاحب نو اپنے گھر دے اندر لے کے گیا، اپنے والدین دے سالے ثواب واسطے دعا کرنی ہے۔ گھر دے اندر لے کے گیا تو قاری صاحب کمرے دے اندر بیٹھ گئے، کوئی کام گیا وہ دوست پھر واپس آیا، دعا کیتی، دعا کرن تو بعد قاری صاحب اپنے گھر دے اندر واپس آ گئے تو وہ جڑا نمازی آدمی سی 5 دفعہ امام صاحب دے مگر نماز پڑھن والا، اس آدمی نے قاری صاحب دے مگر نماز پڑھنا چھوڑ دیتی، نماز پڑھنی اس انسان نے ترک کر دیتی، اپنی نماز پڑھدا، ہر جماعت تو بعد آندا اپنی نماز پڑھدا، نماز پڑھ کے چلا جاندا۔ اس طرح وقت گزردا گیا، قاری صاحب نے بھی نہ پوچھا کی وجہ ہے، تو وقت گزردا گیا، 1 سال گزر گیا۔ 1 سال گزرن تو بعد پھر اس دی بیوی نے کہا کہ قاری صاحب نو لے کے آؤ، دوبارہ دعا گھر دے اندر کرنی ہے۔ تو اس شخص نے کی کیتا کہ نال نمازیاں نو لیا، نمازیاں نو نال لیا اور نال قاری صاحب نو لے کے اپنے گھر دے اندر چلا گیا، جا کے کہا کہ قاری صاحب والدین دے سالے ثواب واسطے دعا کرنی ہے۔ تو قاری صاحب نے انہاں دوستاں دے سامنے، نمازیاں دے سامنے اس دے کولوں پہلے سوال پوچھیا کہ پہلے اے تسی دسو کہ تسی میرے مگر نماز پڑھنا کیوں چھڑ دیتی ہے؟ وہ شخص بڑا شرمندہ ہویا، شرمندہ ہون تو بعد کہنے لگا کہ اے قاری صاحب، تانوں پتہ ہونا ہے کہ 1 سال پہلے تانوں اسی اپنے گھر دے اندر بلایا اپنے والدین دے سالے ثواب واسطے، دعا واسطے، تو اس دن 1000 روپیہ ساڑھے اس کمرے دے اندر اس جگہ تے پیا سی، وہ 1000 روپیہ نہیں پیا، وہ تواڈے تو علاوہ ساڑھے گھر دے اندر کوئی نہیں آیا، اسی دونوں جی ہاں، اسی 2 ہی فرد گھر دے اندر آ، تو تواڈے تو علاوہ ساڑھے گھر دے اندر کوئی نہیں آیا۔ تو قاری صاحب ایک گل سن کے رون لگ پے، روندے روندے قاری صاحب اٹھے، وہ شخص کہنے لگا کہ قاری صاحب مینوں میری گل دا جواب دیو، تسی 1000 روپیہ ساڈا چرایا ہے، اسی ایسے آدمی دے مگر نماز نہیں پڑھ سکتے کہ جڑا پیسے چرا لیندا ہے، جڑا چور ہے۔ قاری صاحب نو بڑی تکلیف ہوئی، اٹھ کے انہوں نے قرآن کریم دی جڑی انہوں دی ایک مخصوص جگہ بنی سی، اس قرآن کریم نو اٹھایا، وہ قرآن کریم اٹھا کے جدو اس طرح پہلا ورقہ اس طرح کھلیا تو اس دے اندر وہ 1000 روپیہ پیا سی۔ وہ قاری صاحب انہوں لوگوں کہنے لگے کہ میں اس وجہ تو نہیں رو رہا کہ انہوں لوگوں نے میرے اوپر
تومت لائیے 1000 روپے دی، میں اس وجہ تو رو رہا کہ 1 سال گزر گیا ہے انہاں نے قرآن کریم نو ہاتھ نہیں لایا، 1 سال گزر گیا ہے انہاں قرآن کریم نہیں پڑھیا۔ اگر انہاں نے قرآن کریم پڑھیا ہوندا، قرآن کریم نو کھول کے دیکھ لیندے تو انہاں دے اے پیسے انہاں نو مل جانے سی۔ تو دوستان محترم دیکھو کہ اسی کس طرح قرآن کریم دے نال ظلم کر رہے ہیں، کس طرح اسی قرآن کریم تو پیچھے ہاں، اسی اپنیاں زندگیاں تباہ کر لیاں، اسی قرآن کریم تو دور ہو کے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اے لوگو میں تواڈے اندر 2 چیزاں چھڈ کے جا رہا، ایک قرآن کریم انہوں پڑھ کے اس دے اوتے عمل کریا جے، اور دوسرا میں اپنی آل چھڈ کے جا رہا، میری آل دے نال محبت کریا جے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ دا دور مبارک ہے، آپ دے دور مبارک دے اندر آپ دے کول ایک شخص منگن واسطے آیا، تو آپ نے فرمایا اے بندے خدا جا کے قرآن کریم دی تلاوت کریا کر، قرآن کریم پڑھیا کر، تو انہوں اللہ تبارک و تعالیٰ بالو مال کر دے گا۔ تو روایت دے اندر آندا ہے وہ شخص چلا گیا، وہ شخص اس تو بعد منگن واسطے نہیں آیا۔ تو حضرت عمر بن خطاب بڑے پریشان ہوئے، دل دے اندر خیال کیتا کہ شاید اس آدمی نو میری گل دا غصہ لگ گیا ہے، اس تو بعد وہ منگن واسطے نہیں آیا۔ تو پھر بازار دے اندر وہ شخص ملیا، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے بندے خدا میں تینوں کیا سی جا کے قرآن پاک پڑھیا کر، اس تو بعد تو منگن واسطے نہیں آیا۔ اس شخص نے کی جواب دیتا، اس نے کہا کہ اے امیر المومنین تسی فرمایا سی جا کے قرآن کریم دی تلاوت کریا کر، تینوں اللہ تبارک و تعالیٰ غنی کر دے گا، مال و مال کر دے گا۔ میں تہاڈی گل دے اتے عمل کیتا، میں قرآن کریم دی تلاوت کرنی شروع کر دیتی، اللہ تبارک و تعالیٰ دی ذات نے مینوں لوگاں دے کولوں بے نیاز کر دیتا ہے، اللہ تبارک و تعالیٰ دی ذات نے میری ہر حاجت نو پورا کر دیتا ہے، اللہ تبارک و تعالیٰ دی ذات نے میرے رزق دی تنگی نو دور کر دیتا ہے، اللہ تبارک و تعالیٰ دی ذات مینوں وسیع رزق عطا فرما رہی ہے۔ تو دوستان محترم دیکھو کہ اسی قرآن کریم دے نال کی کر رہے ہیں، اسی قرآن کریم دے اتے کننا عمل کر رہے ہیں۔ حدیث پاک دے اندر آندا ہے کہ قرآن کریم نو دیکھنا بھی عبادت ہے۔ ایک حافظ قرآن ہے وہ قرآن کریم زبانی پڑھدا ہے، اور دوسرا بچہ نال قرآن کریم نو اوپر دیکھ کے پڑھدا ہے، اوپر دیکھن والے نو زیادہ ثواب ہے، کیونکہ وہ قرآن کریم دیکھ بھی رہا ہے اور قرآن کریم دی تلاوت بھی کر رہا ہے، یعنی قرآن کریم دی زیارت کرنا بھی ثواب ہے۔ تو دوستان محترم دیکھو کہ اسی قرآن کریم دے نال کی سلوک کیتا ہے، اسی الماریاں دے اندر قرآن کریم نو رکھا ہے، اور اس دے اوپر گرد و غبار اسی انہاں نو اتنی زحمت نہیں کر سکتے کہ اسی انہاں نو صاف کر دئیے۔ دوستان محترم یہ ساری پریشانیاں دی جڑی وجہ ہے، سارے جو ملکی حالات نے، جو اسی رزق دی تنگی دی وجہ تو پریشان ہاں، جو ساری معیشت تباہ ہے، جو سارے رزق دی پریشانی ہے، جو رزق سارے اوپر تنگ کر دیتا گیا ہے، صرف اور صرف اس دی وجہ ہے کہ اسی قرآن کریم تو دور ہاں، اسی اللہ تبارک و تعالیٰ دے دین تو دور ہاں، اسی اللہ تبارک و تعالیٰ دے بتائے ہوئے حکمہ تو دور ہاں۔ اس واسطے یہ پریشانی ساری مقدر بن گئی ہے۔ اگر اسی اج بھی قرآن کریم دے نال محبت کرن لگ پئیے، قرآن کریم دی طرف واپس آ جائیے، تو اللہ تبارک و تعالیٰ ساری اس پریشانی نو دور کر دے گا اور کامیابی ساڈا مقدر بن جائے گی۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ تھانوں قرآن کریم پڑھ کے اس دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔